بہوں شہرت یافتہ کتاب جنہ نائے مخزن الاخلاق اندے وچ ایک پیارا واقعہ میں کو ملے، میرا دل کریندا پہ میں تو آکوں وہ واقعہ سناواں۔ انڈیا وچ ایک شہر لکھنؤ دے نال ایک بیا چھوٹا شہر سندیلا۔ اس سندیلا شہر دے وچ کئی سال بارش نہ آئی، لوگیاں بڑیاں دعاواں منگیاں مگر بارش نہ آئی۔ نماز استسقا بھی کئی دفعہ ادا کی تو نے مگر بارش نہ آئی۔ ہوں سندیلا شہر وچ ایک محلہ ہا بازاری عورتیں دا، فاحشہ عورتیں دا۔ انہاں کیا کیتا، ساریاں فاحشہ عورتاں ایک دیندار رئیس آدمی کنے گیاں، آکھن لگیاں تو علاقے دا رئیس ہیں، تساں دعا منگیے بارش نہیں آئی، ساڈا دل لے اساں جنگل وچ ون کے دعا منگوں۔ ان رئیس صاحب نواب صاحب آکھیا ونجو منگو، میں تو کو رکیندا تا نہیں می۔ انہاں آکھیا ایک کم تیرے ذمے ہے، نوجوان جڑے ہیں جوان سا کو دیکھ کے ساڈے پچھو دروک پوسن، انہیں کو روکی توں دعا اساں کرن واسطے ویجاں ہیں۔ چنانچہ ساریاں عورتاں ٹر پئیاں، فاحشہ عورتاں، انہاں وچوں نمازی بھی کوئی کہیں نہیں، حجانیاں بھی کوئی نہیں، بازاری عورتاں ہیں۔ جڑے ویلے گیاں جنگل وچ انہاں متھا ہی زمین تے چا رکھیا، آکھن لگیاں اللہ سندیلا دے لوگ کافی عرصے تو پریشان ہیں، انہیں جا فصلاں تباہ تھی گن، انہیں دے جانور مردے پن، اساں جان دیاں ہیں اساں سب تو زیادہ گناہگار بیکار ہیں، مالک الملک مولا اساں او تونی سر نسے چینا جے تونی تو بارش نہ بھیجے سیں۔ چنانچہ او سارا شہر گوائے، انہاں ایویں گڑ گڑا کے دعائیں منگیاں، اللہ دا کرم ایسا تھیا بادل بھی آ گئے تے بارش بھی تھی گئی۔ جلے بارش تھی ساریاں عورتاں واپس ولیاں، اڈو اے ولیاں تے اڈو سندیلا دے سارے عالم آ گئے۔ ایک عالم کھڑا ہا، اون ڈٹھا جو صحیح جتنا عورتاں آیاں پن، اون جلدی جلدی کپڑے دا دکاناں کھلوا کے انہاں واسطے چادراں منگوا کے انہاں دے سر تے رکھیوس، روکھن لگیاں بیبیاں ہن دساؤ۔ انہاں کہ اساں ہاسیں تا گناہگار مگر اون رحیم مالک نے ساڈی آواز قبول چا کیتی ہے، اساں اج دے بعد وعدہ کر کیتیاں نے ہیں اپنے خالق مالک اللہ نال، اساں اویں زندگی گزرے سوں جیویں سوہنا نبی فرما گیا ہا۔ ہی واسطے سونا نبی فرمیندے کلو بنی آدم خطاؤں وخیر الخطائین توابون، فرمیندن آدم علیہ السلام دی ساری اولاد خطا کارے مگر بہترین خطا کارو ہے جڑا توبہ کرے۔ ہی واسطے میرے بھراوو جڑا اللہ فاحشہ عورتاں دی دعا قبول کر گھندے او ساڈی بھی دعا قبول کر گھندے، مگر شرط ہے اساں دعا کروں نہ دعا منگوں۔ دعا کرن ہور ہوندے دعا منگن ہور ہوندے۔ ہی واسطے میرے لجپال نبی با کمال نبی فرمیندے ان و لوگو جیڑی نماز بغیر خشوع تے خضوع دے نال پڑھی ونجے اللہ دے ہاں اون دی حیثیت ایک مچھر دے پر دے برابر بھی کہے نہیں۔ اور سنو جی آقا فرمایا نے غفلت دے نال جڑی دعا منگی ونجے اللہ اون دعا کو بھی قبول نہیں کریندا۔ میرے بھراوو دعاویں دا ٹائم ہے مگر دعاواں چج نال منگو، این رنگ چ منگو کہ اساں اللہ دی بارگاہ وچ آئے بیٹھے ہیں۔ اللہ تو مہربانی فرما، ساڈے حالات تے رحم فرما، اور جڑے ویلے دعائیں منگسو اللہ سبحانہ و تعالی سجا دعاواں قبول چا کرے سی۔ زاہد نگاہ کم سے کسی رند کو نہ دیکھ، شاید کہ اس کریم کو تو ہے کہ وہ پسند۔